پنجابی متر پیاریو، کی حال چال؟ ٹھیک ٹھاک؟ ایہہ جیہڑی سامنے اک کپل دی لائی اے فوٹو، ایہناں نوں تسیں پہچاندے تے ہونے ای۔ ایہہ 2-3 سال پہلے پاکستان وی آئے سی۔ پاکستان توں فیر ایہناں نے افغانستان چلے گئے۔ افغانستان توں فیر اوہ کافی دنیا پھردے پھراؤندے اج کل پرتگال پھردے پئے۔ تے پرتگال جا کے ایہناں نے پرتگال نوں نا بڑا ماڑا تے برا بھلا بولیا وی ایہہ چنگا نہیں گا، ایہہ تاں پنڈاں ورگا، ایہدے نالوں تاں ساڈے پنڈ چنگے۔ جو جو وی ایہناں نے گلاں کیتیاں۔ پرتگال دے وچ ساڈے پنجابی بہت سارے وسدے آ، بھاویں اوہ چڑھدے پاسے دے ہون تے بھاویں لہندے والے پاسے دے ہون۔ اوہناں دے دل نوں بڑی تکلیف ہوئی، کیونکہ اوہناں دی روزی روٹی اے اوتھے۔ نالے اوہ جیویں گرداس مان نے کہیا وی جیہڑے ملک دا کھائیے اوہدا برا نہیں منگی دا۔ تے اوہ تاں کدی وی اسیں پنجابی جیہڑے ملک چ رہندے آں جا کے اوہدا برا نہیں مندے، لیکن ایہناں نے پرتگال نوں بڑا برا بھلا کہیا۔ ایسے طرح ای جدوں ایہہ پاکستان آئے سی تے پاکستان توں ہو کے جدوں افغانستان گئے تے افغانستان جا کے وی ایہناں نے اک بکواس کیتی کہ اک افغانی نوں کہندے پئے سی ویڈیو دے وچ وی تسیں افغانی ایدھروں پاکستان تے حملہ کرو تے اسیں بھارت والے اودھروں، بھارت والے پاسیوں پاکستان تے حملہ کردے آں تے اسیں پاکستان تے قبضہ کر لئیے۔ فیر اللہ دی کرنی ایس طرح ای ہوئی جیویں ایہناں نے کہیا وی پہلاں اسیں چڑھدے والے پاسے جیہڑا ایہناں دے مودی ورگے پیو سیگے، اوہناں دی فینٹی لائی تے فیر ایہناں افغانیاں دی وی چنگی فینٹی لائی۔ تے ہن ایہناں دی وی فینٹی لگن والی ہوئی آ۔ میرا خیال اے وی جتھے وی جاندے آ بکواس توں بکواس کری جاندے آ۔ ایہناں نوں تمیز ای ہے نہیں ایہناں نوں۔ ایہہ دنیا چ پھردے آ، جیہڑے ملک دے وچ جاندے اوہدی بدنامی دا سبب بندے آ۔ تے اج کل سوشل میڈیا دے اتے لوک ایہناں نوں بہت برا بھلا کہہ رہے آ۔ ایہہ دوبارہ کتے پاکستان آئے تے فیر انشاءاللہ پاکستانی ایہناں نوں دسن گے وی پرتگال کداں دا تے افغانستان کداں دا تے پاکستان کداں دا۔